وعلا آلکا و اصحابک یا سید یا حبیب اللہ۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت محفل اور بہت ہی خوبصورت انداز سے سجائی گئی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اس بابرکت محفل کو اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ تو آدھا اور سادہ سارے درال مل باؤنا اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ بانیانے محفل دی اس کوشش کاوش کو اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ جڑی گال سمجھ آوے سبحان اللہ ماشاءاللہ لیندے آسے وہ اپنے آپ کو تھوڑا نہ سمجھ سوئے تو چاہ کیا کو سبحان اللہ۔ اے ٹھیک ہے تل جتی کہنی میری اوقات پردہ ہاں، اے ٹھیک ہے تل جتی کہنی میری اوقات پردہ ہاں، بھامے جو جھڑ گجن بھامے تھیوے برسات پردہ ہاں، نہیں محتاج میں کشور زمانے دا ذرا بھروی، میں قسمت دا سکندر ہاں نبی دینات پردہ ہاں، میں قسمت دا سکندر ہاں نبی دینات پردہ ہاں۔ ایک دفعہ والوی محبت نال عقیدت نال درود پاک دا نظرانہ پیش کرو۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد مدن فقیر سے شاباش یا رسول اللہ ایسا سونے لوگ فقیر سے توڑے نال رلو اوقات کی تھائی توڑے ہاتھ شاہی سارے ہاتھ کا سائے توڑے ذات کی تھائی ساڑے ذات کی تھائی توڑے ذات کی تھائی ساڑے ذات کی تھائی سونا جلدی کر اسا پڑھ کر رہے یا رسول اللہ یا رسول اللہ سونے آئے سونا جلدی کر اسا پڑھ کر رہے ساڑے حصے دی خیرات کی تھائی اسا سب کٹ پکھی باسی سے کہیں رات کی تھا کہیں رات کی تھا ہو اسا سب کٹ پکھی باسی سے کہیں رات کی تھا کہیں رات کی تھا۔ ماشاءاللہ بہت خوبصورت انداز ہے میرے بھائی محترم جناب باجی صاحب ساؤنڈ چلانے پہلے اللہ پاک کے نندے میں علم ممالت مزید برکت عطا فرمان رہے گا حق چاہ کہ سبحان اللہ اسا سبقت پکھی واسی سے کہیں رات کی تھا کہیں رات کی تھا بلا پڑھتا ہے ایک دفعہ چاہ کہ سبحان اللہ یا رسول اللہ سنے عربیہ ڈھولا سونا جلدی کر اسا بن دریار فقیر حصے توڑے نال رلو اوقات کی تھائی توڑے ہاتھ شام ہی ساڑے ہاتھ کا سائے توڑی ذات کی تھائی ساڑی ذات کی تھائی سونا جلدی کر اسا پڑھ کر رہے
پئی زندگی فقیر دی تیباچ بھلا ساری قوم سنے سید ہاں بے چین فقیر دی ایک موج میں ہر دی نظر بھوائے پوسی بس کونے فقیر دی پوسی بس کونے فقیر دی پوسی بس کونے فقیر دی ہاں جگتے بہت خوبصورت کلام توجہ سماثر میں سو او جگتے وڈی دی پئی ہے نعمت میرے خدا دے مومن خوشی مناو آمد ہے مصطفیٰ دے مومن خوشی مناو آمد ہے مصطفیٰ دے جگتے بڑی دی پئی ہے نعمت میرے خدا دے مومن خوشی مناو آمد ہے مصطفیٰ دی اور بہت خوبصورت ہے کہ عرشان دے عرشی رل کے پڑھ دے سلام دے ناتام دے نبی دیان سن دے غلام بیٹھ عرشان دے عرشی رل کے سونے عرشان دے عرشی رل کے پڑھ دے سلام بیٹھ ناتام دے نبی دیان سن دے غلام بیٹھ مومن دہاں ٹھرے دی تعریف دل ربا دی مومن دہاں ٹھرے دی تعریف دل ربا دی مومن خوشی مناو آمد ہے مصطفیٰ دی بہت خوبصورت بند توجہ سماثر میں سول کہ ہر حسن دی جگہ وچ قیمت ہے سیدی زلف دے بلدہ ملک نہیں کائنات دے سجدے ضرب نے بوئے سیدے ایک امال دا ملک نہیں تے ہر گزرے دور دی قیمت ہے سیدے گزرے پل دا ملک نہیں کائنات دی زفار ایک کل دولت نالین دے تل دا ملک نہیں کائنات دی زفار ایک کل دولت نالین دے تل دا ملک نہیں مازاگ کچلے والیاں سمجھن دے پہچان کے سبحان اللہ کہ مازاگ کچلے والیاں دھارا سجا کے آگے بلیل زلف والیاں سیدھا آگے آگے سینہ علم ہے نشرائی صورت ہے بدہا دے سینہ علم ہے نشرائی صورت ہے بدہا دے مومن خوشی مناو آمد ہے مصطفیٰ دی کہ ہر ایک کو شان حضور دے دلیو
بہت ہی خوبصورت پڑھتے آمین اکسو سارے کہ تیرے شہر پینن دا سیاں شوق جو ہے سکو اپنے کول صدا سیاں اساں جگ دینا تے نہیں پل دے سکو اپنے نا پلوا سیاں تے اکھی نوٹو شہر مدینے ہوا کوئی جھیا جوڑ بڑا سیاں تیرے کرتے سب پت موت آوے یہاں کر منظور دعا سیاں ہائے گال ہے دوستو اے میرے بیٹے مختصر جی حاضری پیش کی دیئے تو ہون میں توڑے سامنے تو سا کھڑے پڑھ دے ہوندے تو بلا کے دیکھو سماعت فرمائی ہوئے تو میرے دلہ دے صدیق اکبر دشان تھی ونجے حضرت عمر سے دشان دے وچ شیر تھی ونجے حضرت عثمان سے دشان دے وچ شیر تھی ونجے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انہیں دشان دے وچ یہ ٹائم جرا میں ڈسندہ کھنت صرف 5 سے 7 منٹ میں تورا ٹائم گنسا تا اگر کوئی گال سمجھ آوے تو اچھی وادن سبحان اللہ آگ سوچا محبت نال عقیدت نال درد پاک چا پڑھو تو میں اپنی حاضری پیش کروں اچھا خیر سونے آقا دے سونے او یار ہے نا سونے آقا دے سونے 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 یار ہے نا پر موت بریے چار ہے نا سونے آقا دے سونے یار ہے نا سونے آقا دے سونے یار ہے نا پر موت بریے چار ہے نا سونے آقا دے سونے یار ہے نا سونے آقا دے سونے یار ہے نا پر موت بریے چار ہے نا سونے آقا دے سونے اگر دل ٹھردہ پہ داد کھڑا کر کے اچھی واد نال سبحان اللہ شیر توجہ نال سماعت فرماؤ وہ پہلا سیدہ یار صدیق پہلا سیدہ یار صدیق پہلا سیدہ یار صدیق ساری عقیدی ایت صدیق ساری عقیدی ایت صدیق صادق امین سچا رہنا سنے آقا دے سونے یار ہے نا سونے آقا دے سونے یار ہے نا پر موت بریے چار ہے نا سونے آقا دے سونے شور ہے چاچے آواز ہی گھٹوا چھوڑیے تو شور آجن معلوم نہ پیدا اچھی واد نال سبحان اللہ تے جے کو عشق حضور دی ذات دہا تے ہر جاتے ہو خوشحال رہے جی میں کرنی یمن دے جنگلیں بچ دیتا سیدہ حسن جمال رہے ہر ظلم چلک زبان تے رکھ کیتی صبر عظیم بلال رہے ہے شاہد ایک صدیق اکبر جڑا غار چ سید نال رہے پہلا سیدہ یار صدیق پہلا سیدہ
ان دی شان تے دیکھو میرے آقا علیہ الصلوۃ والسلام میں دعا دے ہاتھ چاہتی بیٹھن یا اللہ اے دو نوجوان جڑا دین دی خاطر بہتر ہوئے عطا فرما میرے حضور دی مراد تے انتخاب اللہ تعالیٰ دا توجہ نال شیر سماعت فرماؤ وہ ہاتھ دعا سرکار اٹھائے ہاتھ دعا سرکار اٹھائے ہاتھ دعا سرکار اٹھائے سیدے قدم شیش نوائے سیدے قدم شیش نوائے بن گئے عمر چرار ہے نہ سونے آقا دے سونے یار ہے نہ سونے آقا دے سونے اگلا شیر تو جنال سماعت فرماؤ جرا دو دفعہ میرے حضور دا دماد بنے توجہ نال شیر سماعت فرماؤ وہ سن کے نظر نور رہن دی شان سن کے نظر نور رہن دی شان سن کے نظر نور رہن دی شان سونا جاوے ال قرآن سونا جاوے ال قرآن آئے تد پوتے آ رہے نہ سنے آقا دے سونے میرے حضور دے چوتھے یار دی شان دے شیر علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سائن دی شان دے شیر توجہ نال سماعت فرماؤ وہ پیر علی ہے شیر خدا دا پیر علی ہے شیر خدا دا کیا پوچھنا کیا میں عرض کراں میں عرض کراں لج پال علی دی عظمت جدا جمنا کعبے پاک ہووے جدی مسجد پاک شہادت او جدا ذکر وظیفہ سیام افضل ہے او جدا چہرہ تکان عبادت ہے ظفر جھان لجپال علی گھر پھاکے بہار سخا ایک مومن تے لکھ احسان علی دا جیدہ میں مولا اوندا اے مولا اے خود فرمان نبی مشکل پیش آوی لا نارا شیر جلی پیر علی ہے شیر خدا دا پیر علی ہے شیر خدا دا پیر محمد مصطفیٰ دا پیر محمد مصطفیٰ دا اے جنت دے سر سونے یار ہے نہ سونے آقا دے سونے میرے چاچے سے دا حکم تھا کہ ایک قصیدہ علی سے نشان دبیہ سناؤں توجہ نہ سماعت مجالت ہے سبحان اللہ سبحان اللہ سبحان جی میں آپ ہاں وہ بند ہو سن اچھا گالے ہے کہ میرے امام علی مقام دی شان سماعت فرماؤ دو شیر اور بند جتنا آپ سے سنوے سو
जो रसूल ए जहाँ मकाम रख दे बगैर वहदे अलहदा कहनी रसूल ए जहाँ मकाम रख दे बगैर वहदे अलहदा कहनी न कहीं दी खातर न कहीं दे कीते रसूल खुतबा छुड़ेंदा कहनी वही दा साकी नजूल रोक गए नबी दा खुतबा उठा ही रह गए हुसैन आयता हुसैन खातर नबी से मिंबर को छोड़ देते हुसैन आयता हुसैन खातर नबी से मिंबर को छोड़ देते अरब अजम दारैन च डिठम फेर के दीद कौनैन च डिठम एक नहीं है जहाँ आशिक नजरा जे जहाँ इश्क हुसैन च डिठम एक नहीं है जहाँ आशिक नजरा जे जहाँ इश्क हुसैन च डिठम हे कौन जो तती धुप्त कर दे हे कौन जो तती धुप्त कर दे पकड़ के कर दिन अजल दी चढ़ दे हुसैन नो के सिनान ते भी बगैर धर दे कुरान पढ़ दे हुसैन नो के सिनान ते भी बगैर धर दे कुरान पढ़ दे अल्हम्दुलिल्लाह तुस सारे आशिक मुस्तफा जिक्र इमाम अली मकाम भी सुन दे जड़ी गल समझ आवे उच्ची आवाज नाल सुभान अल्लाह मोहब्बत दे पाक से पढ़ो हो मैं चाहदा सुभान अल्लाह ओ मैं चाहदा विच करबल मैं चाहदा विच करबल मैं चाहदा विच करबल मैं चाहदा विच करबल मैनू अपने कदम जमावन दे मैं चाहदा विच करबल मैं चाहदा विच करबल मैनू अपने कदम जमावन दे कौन है तू ए जाबन से कौन है तू ए जाबन से तू ही ना हमेदा आवर दे मैं चाहना विच करबल मैं चाहना विच करबल मैनू अपने कदम जमावन दे हर शान दी हुसैन जो है ते हर शान हुसैन को सद मारे नुकसान ईमान दा थींदा ईमान हुसैन को सद मारे हर मसजिद आमिर सैयर रो पइए आजान हुसैन को सद मारे जदा जुल्म यजीद ने आम कीते कुरान हुसैन को सद मारे जदा दीन को जरूरत थे ओ जरूरत थे को बाल सगेर दा खून लगे करनैल हुसैन दे फौज अदर अब्बास असीर दा खून लगे होवे कासिम जोड़ी ज़ैनब दियो सुगरा दे वीर दा खून लगे गए दीन दे आमिर चर्चे थे जदा पाक शबीर दा खून लगे कहीं तालिब को ए सबक पढ़ावे बई गाले ओ लजपाल नबी दे मिंबर उते अंदाज दिखावन बई गाले बिन तन दे आमिर सागू ते कुरान सुनावे बई क्या उमर सो
में चा के सुभान अल्लाह पुछदी फरमान जारी करें दे पहले इनका जवाब भी है तवज्जो नाल समाज फरमाओ मैंने इमाम आली मकाम ने क्या फरमाया फरमान जड़ा है या अकबर से जवाब देते तवज्जो नाल पांच समाज तने भेड़ी को मैं आजान सुनावा मेरी भेड़ मदीने रह गए तो सा हुक्म निताब जो महमल दे चुप करके सुगरा लहे गए पिछू पीर सजे दे रह गई अकबर